العلی الکبیر المتعال لا شریک له فی الذات والصفات اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. معزز و مکرم علماء کرام، طلباء اعظام، اساتذہ کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں تھوڑے سامنے سورت آل عمران دی ایک آیت کریمہ تلاوت کیتی ہے. اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العزت میں کو اس دا صحیح معنی مطلب مفہوم عرض کر سکن دی توفیق نصیب فرماویں. سنن سڑاون تو بعد فریقین کو بھی اور میں کو بھی اس دے اتے عمل کرن دی توفیق نصیب فرماویں. دوستو، اللہ نے متعدد مقامات تے انفاق فی سبیل اللہ دا ذکر کیتا اور حکم دیتا. تریجے سپارے دے اندر بھی اللہ نے ذکر فرمایا اور اس آیت کریمہ دے اندر بھی اللہ نے انفاق فی سبیل اللہ دا ذکر فرمایا. دوستو، سب تو وڈی گال اے ہے کہ جیری بھی آیت نازل ہوندی ہے صحابہ کرام فوراً اس تے عمل پیرا ہونے دیا. پورا قرآن مجید نازل ہوئے، صحابہ کرام نے پہلے عمل کیتا، بعد تے اگو تے ون کے لوگاں تک تبلیغ کی تھی. تا اس آیت کریمہ دے اندر اللہ نے انفاق فی سبیل اللہ دا حکم دیتا. فرمایا بسم اللہ الرحمن الرحیم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به علیم. اللہ نے فرمایا او لوگو، ہرگز تساں نیکی دا ثواب نہ پا سکدے حتی تنفقوا مما تحبون، جب تک تساں اپنی محبوب چیز کو خرچ نہ کرے سو. جڑے ویلے آیت کریمہ نازل ہوئی، حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہو گئے. فرمایا اے اللہ دے پاک پیغمبر، اللہ نے یہ آیت نازل کر چھوڑیے تے اللہ نے یہ حکم دے دیتا ہے. حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک باغ جس دے اندر اللہ دے پاک پیغمبر ون کے آرام کریں دیوں دیان، کنوں سفر کل آمینا، کنوں سیر سپاٹا کر کے آمینا. اللہ دے پاک پیغمبر اس باغ دے اندر تشریف گھنویں دیان. اس باغ دنائی بے رہا اس باغ دنا ہے. اللہ دے پاک پیغمبر اس باغ دے اندر تشریف گھنویں دیان تے اس باغ دے اندر ایک کنواں ہے تے اس دے وچوں پانی پیندیان اور کھجور بھی کھاندیان تے آرام بھی کریندیان. حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اللہ دے پاک پیغمبر اے آیت نازل ہو گئی ہے، میں کو تا ہر چیز تو محبوب اپنا اے باغ لگ دے، میں کو زیادہ محبوب اے باغ ہے میرا پیغمبر. میں چاہتا کہ میں اے باغ اللہ دے راہ دے اندر خرچ کر دیواں، اللہ دے نا تے صدقہ دے دیواں. اللہ دے پاک پیغمبر نے فرمایا شاباش شاباش طلحہ انصاری، تو جی کو صدقہ کر دے تے میں اے حضرت ابو طلحہ انصاری میری ایک گال سن. اللہ دے پاک پیغمبر نے فرمایا صدقہ دا کریندا پائیں مگر اس دا ڈبل ثواب جگہن اپنے قریبی رشتہ داراں تے اس نو صدقہ جا کر. ایک ثواب تے
اے ہو سی کہ صلہ رحمی دا ثواب بھی مل ونجنا وی تے دوجا صدقے دا ثواب بھی مل ونجنا وی۔ حضرت ایندے نال دا واقعہ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے آیت نازل ہوئی تے اللہ دے پیغمبر دی مجلس دے اندر حاضر ہو کے تے عرض پہ کریں دینا یا رسول اللہ میرے کول ایک گھوڑا ہے بڑا قیمتی قسم دا گھوڑا ہے تے میں او گھوڑا او میں کو بڑا محبوب ہے تے میں اللہ دی راہ دے اندر خرچ کرنا چاہتا تو اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹھیک ہے زید او گھوڑا تو اللہ دے راہ دے اندر خرچ کر چھوڑو تے او جڑے ویلے گھوڑا اللہ دی پیغمبر دی خدمت دے اندر حاضر کیتا گیا تے اللہ دے پاک پیغمبر نے او گھوڑا دوبارہ اس دے بیٹے کو دے دیتا۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے حیران پریشان کہ اے گھوڑا تا وقت بھی میرے گھر آ گیا ہے میں تا صدقہ کیتا ہی جڑے ویلے اللہ دے پیغمبر نے ڈٹھا کہ زید بن حارثہ حیران ہیں تو اللہ دے پاک پیغمبر نے فرمایا او زید پریشان ہومن دی لوڑ نہیں تے کو صدقے دا ثواب مل گیا۔ تا مال خرچ کرن دی شرط اے ہے کہ مال خرچ کرانی ریاکاری نہ ہوئے۔ اللہ نے فرمایا مثل الذین ينفقون اموالهم ابتغاء مرضات اللہ کہ مال خرچ کرو اللہ دی رضا مندگی واسطے صرف اور صرف اللہ دی رضا مندی مقصود ہوئے ریاکاری نہیں کہ حضرت اے لوگ آکھیں یار اتنی قیمتی چیز نے خرچ کر چھوڑیے نہیں اللہ تعالیٰ عزت عمل کرنے کی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا